الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. منہ دیکھ لیا آئینے میں، توجہ، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دے گا سینے میں. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دے گا سینے میں. جی ایسا لگایا جینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے. اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود و سلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے. ذرا ایکٹیو ہو جو، بیدار ہو جو. تھوڑے ٹائم اندر انشاءاللہ میں قیمتی باتاں تسا احباب دی زیر نظر کرنا چاہنا. اور اج ہے بھی تاک رات ہے، اے جذبہ لے کے بیٹھو. شاید کہ ایک ہوئی لیلۃ القدر دی رات ہوئے، سارا دن روزے دی حالت اندر گزاریا. قسمت والے ہو کہ رات نو اللہ دا قرآن سن رہے ہو، محبوب دا فرمان سن رہے ہو. بڑے بیدار ہو کے بیٹھنا ہے. جڑے باہر نے وہ بھی ذرا میری طرف توجہ کرو. میں ایک سفر کر کے آیا، ایک دعوت فکر لے کے آیا. میں خود بھی اپنی اصلاح دا طالب ہاں، تہاڈی بھی اصلاح کرنا چاہنا. اللہ تعالیٰ میرے تہاڈے ساریاں دے اپنی رحمت دے نال سارے گناہ معاف فرما دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے بے شمار درود و سلام دیاں بارشاں ہون. عزیز دوستو، بزرگو، بھائیو، کوئی لمبی چوڑی تمہید نہیں، توجہ میری طرف. زیادہ تر ساتھی میں نو جان دیں الحمدللہ. میں کافی سال تو آ رہے ہیں 23ویں رات اس مرکز دے اندر. دعا کرو اللہ تعالیٰ اس مرکز نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما دے. اور جتنے دوست احباب دور دراز تو آندے ہو، اللہ تمام دانا قبول فرمائے. میں سیال کوٹ جناح سٹیڈیم مرکزی مسجد اندر جمعہ پڑھانا. مینوں پسرور تو دوست ملے نے کہ حضرت صاحب اسی پسرور تو آئے ہیں، یہ مرکز دا پیار ہے. ضلع سیال کوٹ تو بھی دوست احباب ایتھے آئے نے. جتوں بھی اللہ اے تیرے بندے تیریاں بندیاں تشریف فرمانے. اللہ ساریاں تے اپنی رحمت نہ راضی ہو جا. جو مقام تسا احباب دے سامنے پڑھے ہے نا، اللہ تعالیٰ نے اس مقام تے اہل ایمان نو ایک بہت بڑی بشارت دیتی ہے. بہت بڑی بشارت. اور بشارت کیا ہے؟ رمضان المبارک دے روزے بڑی تیزی دے نال گزر رہے ہیں. آخری عشرہ اور آخری عشرے دے چند ایام ہی باقی نے، چند دن باقی نے، بڑی تیزی نال گزر رہے ہیں. خوش نصیب او لوگ کہ جڑے ماہ رمضان مبارک دے مہینے اندر اپنے رب نو نہ منایا رو رو کے اور اپنے گناہاں دی بخشش کروا لئی. اور او لوگ بد نصیب نے
کہ مہینہ گزر گیا اور انہاں بدنصیب لوگاں نے اپنے رب نو منایا ہی نہ. اللہ فرماندے نے رمضان دے مہینے دے روزے اندا مقصد ہے لعلکم تتقون، تواڈے دلاں چ تقوی آ جائے، پرہیزگاری آ جائے. ہن تقوی کی چیز ہے؟ کوئی کھان پین والی چیز ہے؟ محدثین لکھتے نے خلی الذنوب صغیرہا و کبیرہا ذات التقی، بندہ چھوٹے وڈے گناہاں تو اپنے آپ نو بچا لے، ایندا نام ہی تقوی ہے، ایندا نام ہی تقوی ہے. ذرا توجہ فرمانیاں، میرا ایک ایک جملہ نوٹ کرنا ہے. ذرا ہاتھ چکو نا ماشاءاللہ جڑے سو گئے نے. ہاں ایتھے کون سوندا ہے اللہ دے فضل نال؟ یہ ایکٹیو ہی سارے بیٹھے نے انشاءاللہ العزیز. ساڈیاں دعاواں نے اللہ تانوں حشاش بشاش ہی رکھے. تو تقوی کے چیز دا نام ہے بندہ صغیرہ کبیرہ گناہاں تو اپنے آپ نو بچاندا ہے. اور اپنی جماعت ایک بہت بڑے ولی کامل گزرے نے، شیخ الحدیث مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، گجراں والے جامعہ محمدیہ اندر پڑھاندے رہے. او تقوی دی تعریف انج کیا کردے سن، بندہ اپنی سوچ، اپنی فکر، اپنی عقل، اپنی خواہشات، اپنے پورے دے پورے وجود نو شریعت دے تابع کر دے، اس دا نام ہی تقوی ہے. اپنی سوچ، اپنی عقل، اپنی فکر شریعت دے تابع کر دے، من مانیاں نہ کرے، اپنیاں مرضیاں نہ کرے، بلکہ شریعت دے تابع جدو اپنی سوچ تے پورا وجود کر دے نا، تے شیخ فرماندے نے ایندا نام ہی تقوی ہے، ایندا نام ہی پرہیزگاری ہے. اللہ ایسا تقوی میرے تواڈے دلاں چ اللہ پیدا فرما دے. تے ہون مرکز اندر رہنے والوں اگلی بات، اگر میں تے تسی تقوی پیدا کران گے، اللہ جی انعام کیے، اللہ جی شمر کیے، اللہ جی تواڈی طرفوں پھر بشارت کیے. رب فرماندے نے تقوی پیدا کرنا تواڈا کام ہے، جنتاں دے داخلے عطا کر دینا عرش والے رب دا کام ہے. سبحان اللہ. اور مسلمان مومن دا ٹارگٹ کی ہے؟ اللہ دی جنت ہی ہے نا. ہدف ساڈا کی ہے؟ نیکیاں کرنے ہیں، نمازاں پڑھنے ہیں، جمعے کرنے ہیں، صلہ رحمیاں کرنے، ماں باپ دا احترام ہے اور دیگر نیک اعمال. تمام نیکیاں دا محور تے سوچ ہے رب راضی ہو جائے، جنتاں مل جان. میرا رب فرماندا ہے اپنے دلاں چ تقوی تسی پیدا کر لو، جنت دے داخلے میں رب عطا کر دیاں گا. لکھیا کتھے رب دا قرآن؟ اے قرآن ذرا محبت نال سنیا جے، تاک رات میرے ویرو ادھی رات دا ٹائم ہو گیا ہے، قرآن محبت نال سنو. میں دل لگا کے قرآن پڑھنا چاہنا، لاہوریو تہاڈا بھی حق بندا دل لگا کے قرآن سنو تاکہ اللہ دی رحمت دے دروازے کھل جان. رب فرماندے نے او جڑا بندہ میری ذات تو ڈر گیا سمجھو جنت دا حقدار. ذرا ایک باری مل کے بولو نا، جنت دا حقدار بن گیا. جیڑا ڈر گیا نوجوانوں جنت دا حقدار بن گیا. کتھے لکھیا رب دا قرآن؟ فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. اے ایمان دا دعویٰ کرنے والو، جیڑا بندہ اللہ دی ذات تو ڈر جائے گا، مطلب کیے چل دے پھر دے اڑ دے بیٹھ دے کاروبار کر دے، ہر وقت اپنے دل اندر اللہ دا ڈر بیٹھان دینے، زبان و حرکت دین دینے تے پہلے اللہ تو ڈر دینے. میری زبان تو کسے دی غیبت نہیں نکلنی، اٹھان تو پہلے اللہ تو ڈر دینے، پیر اٹھان تو پہلے اللہ تو ڈر دینے. فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. پھر اے میرے بندے اپنے نفس دے پجاری نہیں بن دے، اپنے دل دی نہیں من دے، شیطان دا کہنا نہیں من دے، رب رحمان دا کہنا من دینے. فرمایا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. جڑے لوگ اللہ دی ذات تو ڈر جان گے، اللہ فرماندے نے اور تقوی والے لوگاں دا ٹھکانہ میں رب نے جنت بنا دیتا. کی بنا دیتا ہے؟ جنت ٹھکانہ بنا دیتا ہے. او جنت جندے وچ ہمیشہ جوانی. انشاءاللہ وقت قریب ہے، لاہوریو رب دیاں جنتاں اندر سہرا کرانگے. رب دی ذات تے توکل تے بھروسہ کرو، او وقت قریب ہے. انشاءاللہ العزیز رب نے روزے داراں نو پروٹوکول عطا فرمانے نے، اور رات دیاں نینداں قربان کرنے والو رب دا حکم من کے
بھوکھاں تے پیاسا برداشت کرنے والو او وقت قریب ہے میرا رب روزے داراں نو جنت دے داخلے عطا فرما دے گا او جنت جندے وچ ہمیشہ جوانی او جنت جندے وچ مچھلی دی مہمانی او جنت جندے وچ شرابن طہورا او جنت جندے وچ پکیزان ہورا اور ایک جملہ اے گنہگار نے بنایا ہے سمجھ لگے سبحان اللہ ہاتھ چک کے پڑھ لے آجے میں زیارت کر لواں اے رب والے بیٹھے نے میرے دوستو کیسی عظیم جنت ہے اور جنت جندے وچ بہاری بہارے اور جنت جندے وچ بہاری بہارے اور جنت جندے وچ اللہ دا دیدارے کرنا ہے نا رب دا دیدار انشاءاللہ کرنا ہے رب دا دیدار اے لاہور یہ رب دا دیدار کر دے ہونگے اور کتنا پیارا منظر ہوئے گا کدی سوچے آگر جس رب نے زمین بنائی آسمان بنائے پوری کائنات دا نظام چلانے والا جس پروردگار نے جدو اپنے رحمت والے تے نورانیت والے پردے ہٹا کے اپنے بندیاں نو اپنیاں زیارتاں کروا دینی نے اے کیڑے رب دے جمدے نے فرمایا والی من خافا مقام ربی جنتان اے او لوگ نے جڑے اللہ تو ڈرن والے رب دی ذات دا ڈر اپنے دل اندر بیٹھانے والے نے اور ڈرو میرے ویرو اے دنیا اندر اللہ دا ڈر پیدا کر لے کیونکہ صحیح ہے دی روایت امام کائنات جناب محمد ذرا محبت نہ پڑھو صلی اللہ مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ایمان والے ہو اور میری امت دے لوگو رب کسے بھی بندے تے دو خوف جمع نہیں کرے گا ہن حدیث توجہ نال سن لو دو خوف جمع نہیں کرے گا معنی کیے جیڑا بندہ دنیا اندر اللہ دی ذات تو ڈر دا رہا ہر وقت اللہ دا ڈر اپنے دل اندر بٹھان دا رہا دنیا اندر اللہ تو ڈرن والا ہے میرے آقا فرماندے نے قیامت والے دن محشر دے دن اللہ انہوں نہیں ڈرائے گا تے جیڑا بندہ دنیا اندر رہ کے اللہ دی ذات تو نہیں ڈرے گا من مانیاں والیاں زندگیاں گزار دا رہا اور کئی ایسے بدنصیب میرے ویرو اور میری ماؤ بہنوں مائے رمضان گزر رہے ہیں کئی ایسے بد نصیب پتھر تو زیادہ سخت دل لے کے بیٹھن والے اور جڑے ہجے بھی اللہ دے کر اندر نہیں آ رہے جڑے ہجے بھی اللہ دی ذات نو نہیں منا رہے اور جڑے ہجے بھی نماز نہیں پڑھ رہے دھوکا نہیں چھڈ رہے سودی کاروبار نہیں چھڈ رہے ہجے بھی اللہ دی ذات اگے اپنے گناہاں نو نہیں رکھ رہے میرے آقا فرماندے نے جڑا بندہ دنیا اندر اللہ دی ذات تو نہیں ڈرے گا اے ذرا دل تھام کے گلاں سنے آجے میرے ویرو تواڈے آن نو سلام ہے تواڈے بہن نو سلام ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ دنیا اندر اللہ دی ذات تو نہیں ڈرے گا اپنیاں منمانیاں کرن والا نہ ڈر رہ کے زندگی گزارن والا نہ شریعت دا لحاظ نہ قرآن دا لحاظ نہ حدیث دا لحاظ میرے آقا فرماندے نے جڑا دنیا اندر اللہ دی ذات تو نہیں ڈرے گا پھر قیامت والے دن میرا رب انہوں ڈرائے گا میرے ویرا اللہ دا ڈرانا ہے ان دے تو بھی ڈر جاؤ اللہ دا ڈرانا بڑا سخت جے میرے ویرو تقوی پیدا کر لے جے کامیابیاں چاہنا ہے پرہیزگاری پیدا کر لے جے کامیابیاں چاہنا ہے کیویں ڈرنا ہے آ میں تینوں چند مثالاں دے دیواں میں اہل بیت دے ایک چمک دے ہوئے پھول نال ملاقات کروا دیاں اے زین العابدین رحمت اللہ علیہ نام علی ہے جناب حسین دے بیٹے نے جناب حسین رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے دا نام اپنے باپ دے نام تے رکھے ہے علی بن حسین بن علی اللہ اکبر کبیرہ رحمت اللہ علیہ ڈرنا کیویں ذرا مثالہ سن کے لے جا اے زین العابدین لقب جدوں نماز پڑھ دے دنیا دے خیالات ہی پلا دیندے نے ایک دفعہ اپنے گھر اندر نوافل پہ پڑھ دے نے کاش کے
उतर जाए तेरे दिल में मेरी बात। अल्लाह दी कसम एक दुखड़ा लैके आया वा। कई ऐसे जड़े हजे भी अपनी जिंदगी दे मामले अंदर संजीदा नहीं और रफ जिंदगियां गुजारन वाले जानवरां दी तरह ले लो नहार गुजारन वाले हो। ए बरकतां वाला महीना जा रहा जे, ओ अपनी जिंदगी अंदर चेंज पैदा कर ले, अपनी जिंदगी अंदर तब्दीली पैदा कर ले। ए रब वाला ले बैत दा चमकदा सितारा है ते अपने घर अंदर नवाफल पे पड़दा है। अचानक घर दे अंदर अग लग जाती है, हमसाए ते रिश्तेदार बाहर आवाज़ां लगा रहे ने, ऐ ज़ैनुल आबिदीन बाहर आ जाओ, तुहाडे घर नूं अग लग गई है, ऐ नमाज तोड़ो ते बाहर आ जाओ। जानी नुकसान हो सकता है, माली नुकसान हो सकता है, लेकिन रब वाला नमाज अंदर ही मशगूल है, नमाज ही पढ़ी जा रहा है। फिर जो अग ठंडी हो जाती है, ये रब वाला बाहर निकले है ते रिश्तेदार ते हमसाए मलामत करना शुरू हो गए। ज़ैनुल आबिदीन सानू तेरी समझ ना चली, तेरे घर अंदर अग लग गई ते तू नमाज क्यों ना तोड़ी? नवाफल ही पढ़ रहा से, नमाज तोड़दा ते बाहर आ जांदा, ये जानी नुकसान हो सकता सी। ते ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह ओ अहले बैत दी अज़मत सुनने वाले आ, ओ काश के तेरे दिल अंदर अहले बैत दी खशियत भी आ जाए, उन्ना जैसा डर भी आ जाए, उन्ना जैसा तकवा भी आ जाए। हमने ने ओ मेरे वीरो दर हकीकत में नमाज अंदर इस अंदाज नाल मशगूल था। इस ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह कह रहे ने, मैं नमाज अंदर इस तरह मशगूल सा, जहन्नम दी अग ने, आखरत दी अग ने मैनू दुनिया दी अग तो वैसे ही गाफल कर दिता सी। मैं ते रब दी याद अंदर इंज मेरियां कालां मिलियां सी, मैनू ते दुनिया दी अग दी फिक्र ही ना रही। जहन्नम दी अग दा तज़किरा जो मेरे ज़हन अंदर आया है, और दुनिया दी अग दियां फिक्रां ही मैं भुला दित्तियां ने। ऐ चीज का नाम डर जे, इस चीज का नाम तकवा है। वाली मन खाफा मकाम रब्बी जन्नता, लोग डरो ते जन्नता दे हकदार बन जाओगे। ऐ फलसफा रोजे दा रमजान दा। रमजान मैनू तानू तकवे दा दरस देंदा है, रोजा मैनू तानू खशियत दा दरस देंदा है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु शेखुल हदीस अबू हुरैरा सहाबा दे विचों सब तो ज्यादा हदीसां रवायत करने वाले पैगंबर कायनात दे कदम अंदर अपने लैलो नहार गुजारने वाले। वाह अबू हुरैरा मैं तेरी अजमत तो जग वार दिया रज़ी अल्लाह ताला अन्हु। और नौजवानों बुजुर्गों सुनो जरा ध्यान दे नाल, ए आखिरी वेले बीमार हो जांदे ने, सहाबा तीमारदारी वास्ते जांदे ने। ए अलग बात है, लाहौरिया जब मेरा तेरा खून सफेद हो गया है, रोजे भी रख रहे हैं, तेरे मेरे घर दे नाल तेरे मेरे सके भरा दा कर रहे, तू उनकी तीमारदारी करने वास्ते तैयार नहीं। और छोटियां छोटियां गल्लां ते लड़ाई झगड़े करने वाले आ, छोटियां छोटियां गल्लां ते जीना मरना मुकान वाले आ। और की फायदा रमजान दा जे रोजे गुजर गए, ना तू माफी मंगी ते ना तू मुआफ कीता। जे कोड़ी तेरे दिल अंदर है, मैनू दस की फायदा तेरे रोजे दा, की फायदा तेरे कयाम दा? रोजा ते तकवे दा दरस दे रहा है। हजरत अबू हुरैरा बीमार होए, सहाबा तीमारदारी करने वास्ते गए ने, की वेख्या जनाबे अबू हुरैरा दी अखां विचों चम चम आंसू निकल रहे ने। अज मैनू तेनू ते रोना ही नहीं ना आउंदा। और जिस दिल ते गुनाह कर करके कालकां चढ़ जाण, खुदा दी कसमें फिर उस अख चों आंसू नहीं आउंदे। ओही अखां आंसू बहांदियां ने जिन्हां दे दिल खशियत दे नाल माला माल ने, और जिन्हां दे दिलां च तकवा रब दा डर है। जनाबे अबू हुरैरा रज़ी अल्लाह तआला रो रहे ने। सहाबा कहंदे ने अबू हुरैरा तू क्यों रो रहे हैं, तू ते सरकार दा बड़ा लाडला ते चेता से अबीस है, और तुहाडे ते सरकार राजी गए ने। अबू हुरैरा केड़े गम लैके रो रहे हो,
کیڑیاں سوچاں اندر فکراں دے اندر پے ہو تے رو رہے ہو. جناب ابو ہریرہ رضی اللہ تعالی نے جڑا جواب دیتا ہے لاہوریا آبے سر نہ لکھیا جائے حق ادا نہیں ہو سکتا. میرے ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے میرے ویرو میں اس وجہ تو نہیں رو رہا رشتہ دار چھوڑ کے جا رہے ہاں عزیز و اقارب چھوڑ کے جا رہے ہاں بلکہ مینوں تے اس چیز نے غم زدہ کر دیتا ہے مینوں اس چیز نے رون تے مجبور کر دیتا ہے. اگلا سفر بڑا لمبا ہے ابو ہریرہ کول زیادہ راہ کوئی نہیں. اگلا سفر بڑا لمبا ہے تے پلے کچھ نہیں. اور جنہ تے رب راضی امام کائنات راضی او ان اللہ تو ڈر رہنے آخرت دا فکر لے کے ڈرن. مینوں تینوں رضا دے سرٹیفکیٹ بھی نہیں تے اللہ خیر کرے میں تے تو ڈر دے بھی کوئی نہیں میرے تیرے اندر فکراں بھی کوئی نہیں. اے دنیا دل لگان والی جگہ نہیں میرے ویرا. اے دنیا عارضی دنیا دا مالو در عارضی. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے میری امت دے اندروں اگر دنا ویکھنا ہے عقل والا ویکھنا ہے میری امت اندروں دنا او لوگ نے جڑے قبر نو یاد کر دینے گلنے سڑنے نو یاد کر دینے. لاہوریا اے دنیا دے تو کر بنانے ہون لکھاں کروڑاں روپے لا دینا ہے نقشے دے مطابق کر بنانا ہے بڑیاں محنتاں کرنا ہے اچھی لکڑی دا کم ہونا چاہیے سونا ماربل تے ٹائل لگنی چاہیے اور دنیا دے عارضی کراتے اور کروڑاں روپے خرچ کرنے والے او میرے ویرا جڑی میں گل کرنا چاہنا اے دنیا دے عارضی کر او جندے بارے تینوں گارنٹی بھی نہیں جس گھر نو بنان واسطے 24 گھنٹے محنتاں کر رہے ہیں اس گھر اندر تینوں لیٹنا بھی نصیب ہونا ہے کہ نہیں. میں تے ایسیاں مثالاں ویکھیاں نے گھر بناندے رہے بڑی ریج دے نال لیکن بنان والے رات بھی لیٹ نہ سکے موت دے لکمے دے اندر آ گئے. اور دنیا دے عارضی کراں واسطے اور 24 گھنٹے محنتاں کرن والے اور کدی اپنے قبر والے گھر دی بھی محنت کر لیا کر جس دے اندر میں تے تو لٹائے جانا ہے. اور دنیا دے گھراں واسطے 24 گھنٹے محنتاں دنیا کمان واسطے 24 گھنٹے محنتاں او عارضی زندگی واسطے دن رات دیاں محنتاں اگلی زندگی جڑی ختم ہی نہیں ہونی اندے واسطے ککھ بھی محنت نہیں. دادا تو عقل مند ہے اور رمضان روزہ گزر گیا جے تیرے اندر ہجے بھی چینج نہیں آنی تے چلیا کدوں آنی ہے. جے ہجے بھی تو اللہ تو نہیں ڈرنا رب نو نہیں منانا تے قبر اندر منکر نکیر نے تینوں مہلت نہیں دینی چل ہونی رب نو منا. دنیا امتحان گاہ میرے ویرا دنیا اندر ہی اللہ دی ذات تو ڈر جا دنیا دے اندر ہی اللہ کو ڈر جا میرے ویرا. اے دنیا عارضی تے اللہ نو منا لے اللہ خواہ چنگا خواہ مندا آخر میں تیرا بندہ میری ہر ایک معاف خطا کر دے. اے تنہائی اندر بیعت رب نال کالا ملا خدا دی قسم جدو بندہ تنہائی اندر بہ جائے تے رب نال کالا ملائے او وضو کرتے 2 رکعتاں نماز پڑھ پھر تنہائی علیحدگی اندر بہ جا اپنے رب نو لاڈ نال ملا رو رو کے اپنے رب نو منا. اور رب کائنات دی قسم جدو اس انداز نال اپنے رب نال کالا ملائے گا اللہ اور یا تینوں منگن دا مزہ آئے گا میرے رب نو عطا کرن دا مزہ آئے. آؤ تے صحیح اور رب نو مناؤ تے صحیح وقت نہ ضائع کرو. خدا دی قسم میں ہاتھ جوڑ کے اپیل کرنا چاہنا نہ وقت ضائع کر تینوں تیرے ایک لمحے دا نہیں پتا اور تینوں اے نہیں پتا تو مرکز اندروں بیان سن کے صحیح سلامت گھر پہنچنا ہے کہ نہیں. تے منا رب نو اللہ خواہ چنگا خواہ مندا
آخر میں تیرا بندہ، میری ہر ایک معاف خطا کر دے، رحمت دی خیر عطا کر دے۔ اللہ در تو خالی موڑی نا، اے میرا دل مسکین دا توڑی نا، کر ساری معاف خطائیں میری، میں تیرے در تے آن گرا۔ اللہ تو سارے جہاں کا مالک ہے، میرا کون ہے دنیا میں تیرے سوا۔ انسان خطا کا پتلا ہے، انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے۔ اللہ جب ٹھوکر اس کو لگتی ہے، مولا تیرے ہی در پہ آتا ہے۔ اللہ جی میں دا میاں بندہ تے تیرا ہی، اللہ لبڑیا گناہاں دیاں پنڈاں اٹھا کے اللہ تیرے در تے آ گیا ہاں، تے مولا میرا تے عقیدہ تیرے در تو علاوہ کوئی در نہیں، اللہ تیرے گھر تو علاوہ کوئی گھر نہیں۔ اللہ جاواں تے کتے جاواں، ربا تیرے در تو علاوہ کوئی در نظر نہیں آ رہا، اللہ تیرے گھر تو علاوہ کوئی گھر نظر نہیں آ رہا۔ مولا مینوں خیر پا دے، میں معافی منگنا چاہنا وا، تے اللہ میرا یہ بھی عقیدہ ہے تو بڑے بڑے لبڑے نوں معاف کر دیتا، اے 100 نوں قتل کرنے والا قاتل 100 بندیاں دا اللہ تو انہوں معاف کر دیتا ہے، مینوں کیوں نہیں معاف کردا؟ رستے میرا رب راضی ہو جاندا ہے۔ لاہور یا کاش کے ٹائم گزر جائے، خدا دی قسم 80 سال دا بابا آ جائے، 80 سال دے گناہ لے کے آ جائے، 80 سال دیاں کرتوتاں لے کے آ جائے، اللہ فرماندے نے پھر تنہائی اندر ہی بہ جا، لوگاں نوں بھی نہ سنا، اپنے والدین نوں نہ سنا، اپنے پتراں نوں نہ سنا، اور جنہ گناہاں دا تیری اولاد نوں نہیں پتا، تیری بیوی نو نہیں پتا، تیرے رشتہ داراں دے نو پتا، تیرے ہمسایاں نو نہیں پتا، او میں رب تے جاننا منا، اور تنہائی اندر بہ جا، میرے در تے آ جا، اور رو رو کے میں رب نو منا، اے آنکھ چو ایک آنسو کڈ دے میرے ڈر دی وجہ تو، او میں رب دی رحمت دا سمندر بے کنارہ ہی او بندیا، او 80 سال دے گناہ لے کے آیا ہے، 80 سال پاپ کردا رہے ہیں، 80 سال میں رب دی نافرمانی کردا رہے ہیں، اے 2 منٹ آ جا تے اخلاص نال آ جا، خشیت تے تقوی لے کے آ جا، تے مینوں پکار رو رو کے اللہ فرماندے نے قطرہ زمین تے بعد چو ڈگے گا، میں رب تیرے 80 سال دے گناہاں تے معافی دا قلم پھیر دے۔ دسو اس تو وڈا کوئی سخی کائنات اندر نظر آوندا ہے؟ اوے آوندا نہیں آوندا؟ میرا رب اعلان فرما رہا ہے الا من تاب، سبحان اللہ سبحان اللہ۔ اے ربانی قرآن پڑھے خدا دی قسم دل نو سکون آندا ہے، اور تسی تے قسمتاں والے ہو اس مرکز دے اندر قاری المقری قاری سبی علی کرام حفظہ اللہ، اور جنہ دی آواز اج پوری دنیا اندر گزر رہی ہے، اور جنہ دے پیچھے قیام کر رہے ہو، تراویحاں پڑھ رہے ہو، اللہ دی قسم قرآن تو بڑھ کے کوئی ہدایت والی کتاب نہیں، قرآن پاک تو بڑھ کے کوئی شفا والی کتاب نہیں۔ جدوں اللہ دے در تے آئیں گا رب دا اعلان ہے الا من تاب و آمن و عمل صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔
अल्लाह फरमांदे ने आ जाओ इखलास नाल मुआफिया मंगो मैं रब मुआफ कर देवांगा। अल्लाह अकबर कबीर। फिर जेड़ा बंदा शरीयत के मुताबिक जिंदगियां गुजारदा है अल्लाह दी कसम मेरा रब फिर प्रोटोकॉल अता फरमांदा है। सियरुल आलाम नुबला दे अंदर इमाम साहबी रहमतुल्लाह अलैह, मजमाउस ज़वाद दे अंदर इमाम हैसमी रहमतुल्लाह अलैह हजरत अब्दुल्लाह इब्ने अब्बास रजी अल्लाह ताला अन्हु दी वफात दा तज़किरा कर रहे ने। लाहौरिया सुन जरा दिल लगा के मेरे वीरा ए मेल मुकद्दरां दे मुलाकातां मुकद्दरां दियां शायद के अगले साल ए रब्बानी नजर ना आए। जिंदगी मौत दा नहीं जे पता, मौत दे एक पल दा कोई नहीं जे पता। हजरत अब्दुल्लाह इब्ने अब्बास रजी अल्लाह ताला ने इन्हां नु मौत आई है ताइफ दे अंदर। मक्के तकरीबन 80-90 किलोमीटर दी मुसाफत है। ताइफ दी वादी है, तवज्जो मेरी तरफ है। जिदों ताइफ दे अंदर इन्हां नु मौत आ जांदी है, वफात आ जांदी है। हजरत सईद बिन मुसय्यब रहमतुल्लाह अलैह अहलन व सहलन व मरहबा जमात दे अजीम मुबल्लिग सरमाया अहले हदीस हजरत मौलाना कारी मोहम्मद खालिद मुजाहिद साहब हाफिज़हुल्लाह और अल्हम्दुलिल्लाह तुहाडे सामने जलवागर ने। मेरे बाद फौरन उन्हां दा खिताब होएगा अल्लाह दे फजल रहमत दे नाल। जागदे हो ना माशाअल्लाह। अल्लाह दे प्यारे पैगंबर जनाब मोहम्मद, दुरूद पढ़ो जरा मोहब्बत नाल। जनाब मोहम्मद, जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत अब्दुल्लाह इब्ने अब्बास रजी अल्लाह ताला ने ताइफ दे अंदर इन्हां दी वफात है। ए ओ अब्दुल्लाह इब्ने अब्बास ने रजी अल्लाह ताला ने 12 साल दी उम्र है रब ने मुफस्सिर कुरान बना दिता है। और साडे बच्चे 12 साल दे उन्हां नु उतों वेख के कुरान नहीं आंदा। और इस मरकज दी बुनियाद रखने वाले सरमाया अहले हदीस शहीद मिल्लत हजरत अल्लामा एहसान इलाही शहीद रहमतुल्लाह अलैह 9 साल दी उम्र है। हजरत अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह ने 9 साल दी उम्र अंदर पूरा कुरान ज़बानी हिफ्ज़ कर लिया है। ऐ मुहब्बता कुरान नाल अब्दुल्लाह इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला ने दुनिया तो जा रहे ने। सईद बिन मुसय्यब रहमतुल्लाह अलैह फरमांदे ने असी गुसल दिता है, जनाजा पढ़ाया ते कबर अंदर उतारिया जा रहा है। जिदों कबर अंदर उतार रहे हैं खैब तो आवाज आई है या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। जनाब सईद बिन मुसय्यब रहमतुल्लाह अलैह आंदे ने मैं बड़ा हैरान होया। गैब तो आवाज आई है, मैं कबर तो बाहर निकलिया, सज्जे वेखे है, खब्बे वेखे है, दाएं बाएं वेखे है, आवाज लगाने वाला कोई नजर नहीं आ रहा। आंदे ने बिल आखिर मैं समझ गया ये ते आवाज गैब तो है। मेरा रब पैगंबरे कायनात दे परवाने नु प्रोटोकॉल दे रहा है। ये ते ओ मेरे नबी दा परवाना है जिन्हें अपनी सारी जिंदगी कुरान पढ़दियां पढ़ांदियां गुजार दी। अल्लाह तो डरन वाले हुण दुनिया तो जा रहे ने। रब कुरान अंदर प्रोटोकॉल दे रहा है इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। मेरे वीरा रब ने जन्नतां दे दरवाजे खोल दिते ने। और चाहते हो रब सानू भी जन्नतां अता फरमा दे, चाहते हो रब साडे ते भी राजी हो जाए। ए रमजान जा रहा जे, अपने दिल अंदर अल्लाह दा डर पैदा करो, अपने दिल अंदर तकवा पैदा करो। रब अपने कुरान अंदर फरमा रहे हैं वाली मन खाफा मकाम रब्बी जन्नतान व अम्मा मन खाफा मकाम रब्बी व नहन नफ्स अनिल हवा फ़इन्नल जन्नत हियल मअवा।
जन्नतां लभ जाणगियां मेरे वीरो जदों तकवा इख्तियार करोगे परहेजगारी इख्तियार करोगे। सिर्फ एक शेर मेरे कई दोस्तां ने नेट ते सुनदे सी आंदे एक शेर नबी दी शान ते सुना दे अज घर बेमिसाल आका दा रुतबा कमाल आका दा घर बेमिसाल आका दा रुतबा कमाल आका दा गारां दे विच जाके कुरान पढ़दे रह उम्मत दे लई दुआवां सरकार कर दे रह सभी नबियां नालों वखराए ए जमाल मेरे आका दा घर बेमिसाल आका दा रुतबा कमाल आका दा। इंशाअल्लाह मुलाकातां होंदियां रहनगियां। मेरे शेख मौजूद ने। अल्लाह मेरा तुहाडा भला फरमाए। अल्लाह मेरे तुहाडे सारियां दे सारे गुनाह माफ फरमाए। अल्लाह अपनी रहमत दे नाल साडे दिलां च तकवा पैदा फरमाए। इस अंदर कोई शक नहीं जे मेरे वीरो तकवा अल्लाह दी तरफों बड़ी अजीम नेमत है। जिहड़ा दुनिया च अल्लाह दी जात तो डर जाएगा क़यामत वाले दिन अमन ही है जन्नतां ने। अल्लाह ए डर मेरे तुहाडे अंदर पैदा फरमा दे। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।